حسین آکے مجلس بے کے انتظار کر دیئے تبار برا دیئے شبیر اجے انہوں رونا لے نہیں آئے وقت ذاکر مجلس شروع کر دیتا ہے ذاکر آتا ہے اکبر دنیا تے آیا اکبر سونا ماں انج پالیا اکبر جوانی چڑیا کربلا آیا اکبر تس شبیر دے پوتر دے آنچ لگی برچی کسے وجہ تو جگرات دی وجہ تو کسے وجہ تو تھکڑ دی وجہ تو کسے بندے دی ہائے نہ نکلے بات مجلس موکڑ دی اڑیک نہیں کر دی اوتے اٹھ کلوں دی آدھی حسین چلیے انہاں کیڑا پتہ لگا کے شبیر آٹل چلیے انہاں کیڑا پتہ تبنچ چیتی کے ویلا حسین آ لگے جائیے انہاں کیڑا پتہ ساریاں مجلساں دا مجلساں میں تھوڑو آکھے کہ ایک دوجہ دے ہاتھ نپو حوصلہ کرو اگر میں کسے نہیں آکھوں بے دے ہاتھ نپو حوصلہ کرو میں نے سے میت دی قسم ہے جڑا آگ کے کسی رکھے ہے تو میں دی سران دی کھلوتا ہے جدو ان چان پیو گیا ہائی شبیر نو مارنا لے ڈھیران چھڑاونا لاتا جدی ہائی نہ نکلے لگا مورنا جدی ٹیم بھی وہ ہویا کلے جس دیانے ٹیم جس وقت نے علی اکبر دی شہادت ہے پیشی زوری پہ پڑھدا ہے اکبر دی شہادت چھویں امام دی بارگاہ تے چھویں امام روندا انجائی بن کھلیاں کر کے آدائی ہائے جوان ہائے جوان ہائے جوان سامنے ایک مومن ڈٹھا تیرے مولا جڑا منہ تے کپڑا رکھ کے نہ ہولے ہولے روندا پیا تیرے امام دے پاسے ٹر پیا تو دے موڑے تے ہاتھ رکھ کے اس سے نہ لگے تیرے گھر پتر ہے اسے کیا مولا ہے چوکے پتر نہیں اسے کیا مولا 6 دن تو بعد ایک پتر ہویا فرمایا تیرے پتر دی عمر کتنی اسے کیا مولا 17-18 سال میں جو داڑھی گھوڑ پہ لاندی صادق تڑپ کے آدھے تیرا داڑھی لاندا پتر مر جاوے تو میں انداز تو کیویں رو سے آدھے مولا قدہ تے ٹکرا مار کے شبیر دا لال اچھا رو کے آدھے کیوں تیرا ساڑے اکبر تو چنگا ہے اور تو اپنے پوتر نو قدہ تے ٹکرا مار کے روے ساڑے اکبر دیواری منہ تے ہاتھ دے کے روے اور تیرے کیڑا پتا ماما برکیاں کیویں پالنیاں رہیاں قاتلاں کیویں نیزیاں نال لہائے اللہ مان اللہ مان اللہ مان قربان ہو جاواں 11 شبان 42 ہجری شبیر دا اکبر دنیا تے آیا شہزادی وجاہت و سکیف دی پاک جھولی نو زینت بخشی دبیرہ دن پنتن دا نور میں 5 منٹ مجلس اس جنازے دی قسم مکا سکنا 5 منٹاں دے وچ تو نہ سن سکا میں واقعہ میں بھی تھوڑا مفصل پڑھی میں تاں پڑھدا پہلو تیری مثال دی حسرت ہے میری مثال دی حسرت ہے اکبر دنیا تے آیا پنتن دا نور حسین دے ویڑے کٹھا ہو گیا دبیرہ دن چایا ہتھا تے نبی فرمایا حسین تیرے پتر نو پہلا تحفہ اللہ دیتا ہے ہو سکیا میں انہوں نا دا ادھا حصہ دیتا میں ہتھا تے چاہ کے پیانا جو میں اس نو اپنی صورت دیتی علی ہتھا تے چاہ کیا میں انہوں اپنی شجاعت تے سلونی دا لہجہ دیتا روڑ لے لوگوں حسن ہتھا تے چاہ کیا چاچے تے اپنے دسترخان تے مہمان کھانے دیتے بعد پیو ہتھا تے چاہ کے منہ چن کیا چن بچڑا میں تے اپنی شہادت دیتی ایڈا بندہ قدیم دی ذاکری دا قائل لے آئے کہ نقشہ چھکنا انہا چٹیاں داڑیاں لے لوٹھو سمجھ اسی تے جوان بعد ماتم کر لوے ایدو بطول آکے ہتھا تے چاہ کے فرمایا کسے تن صورت دیتی کسے تن لہجہ دیتا کسے تن مہمان کھانے دیتے امیری دیتی کسے تن اپنی غربت شہادت دیتی کی یاد رکھ سے کسے کریم نلوا پہ آئی بطول تن اپنے 18 سال دیتے
بلا میرے دموں کے ہاتھ آ گیا بطول تے اپنے 18 سال دیتے بابا جی اچانک ہوکا ملیا تھوڑی بھی حسرت ہے تو میری بھی حسرت ہے نہ میں کبھر پڑھدا مر جاسا نہ تو سندا مر جاسے سنبھلتے میں تیری نگری 4 مہین سنبھال کے کرا اچانک ہوکا ملیا تھوڑے لیا راہ دے ہو کون پیان دیئے شام علی پیان دیئے آن کے ہتھا تے اکبر نو چایا چاچا کے پہ دیئے کی لئی بیٹھے کی وصول کی تھی بیٹھے ادھا کسے میں نو صورت دیتی کسے میں نو شجاعت دیتی کسے میں نو کریمی دیتی کسے میں نو شہادت دیتی دادی بطول تے حد کر دیتی ہے دادی میں نو واقعہ میں تینا اپنے 18 سال دیتے آدھی ہے جے میں بدھا دے ماتے راضی ہیں اکبر ادھا دن دی کی ہے علی دی دھی من بھی کیا کہ گوڑیا چو سر چاہ کے چادر دا ایک پلو چاہ کے اینڈ اکبر دے چہرے تے رکھے ہے چادر دا ایک پلو چاہ کے اکبر دے چہرے تے رکھے آدھیے زینب تے نہ اپنے سارے اڑ کے دیتے چادر دا پلو چاہ کے چہرے تے رکھے آدھیے زینب تے نہ اپنے سارے اڑ کے دیتے اور پیر سمر شاہ سمجھ نہیں آئی اس گھر نو روندیاں بندیاں تے روندے کیوں اور روندے تاں جس گھر دے پتر برکیاں لے ہاں رب جانے مستوراں کیڑیاں وڈیاں پردہ دارا اور جس گھر دے پترانو برکا پوایا ویندا رب جانے شاباش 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 سملدا روندا وین کردا 11 سال دا سن ہویا حسین دے مسئلہ دے بچڑے علی اکبر دا علی دی دھی فرمایا عباس میرے اکبر نو کربلا کی تے تیار کر دبیرہ دن عباس کڑ دن دے بعد آیا آلیا تیرا اکبر مکمل جنگ جو بن گئے نہیں میں ویکساں میرا اکبر تلوار کی میں چیند ہے میرا اکبر نیزہ کی میں چیند ہے میرا اکبر گرز کی میں چاند ہے نور دی کنات لگی اوتے چ 2 کرسیاں لگیاں اور میرا بچہ 2 کرسیاں دے اٹھے 2 سردار بیٹھے ایک بہن آئی ایک بھیرا واہ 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 کدی تے مستی آئی نا بھئی علی بھی کدی تے مستی آئی نا اودو تے دامی دے نائی نا اور رومن علی لوگاں علی دی کرسی تے شبیر کرسی تے دکھاؤ حملے ترکش دیوار پہلے بار عباس کیتا اکبر اتھائیں رد کیتا اکبر وار کیتا عباس تھوڑا جیا دیر نال رد کیتا جو آلیہ خوش ہوئے دیر نال رد ہویا او دے بعد گرزہ دے وار ہوئے اکبر وار کیتا غازی دیر نال جلیا عباس وار کیتا اکبر جلدی چل لیا تلوار دے وار شروع ہوئے اکبر وار کیتا عباس اوکھ کر کے ڈکیا تے جیڑے ویلے عباس وار کیتا اکبر اتھائیں فضائے چلو کیا شبیر دے موڑے تے ہاتھ رکھ کیا دیئے ہیں میں حسین تیرے غازی نالو بڑا جنگ جو نہیں بن گیا تیرے غازی نالو بڑا جنگ جو نہیں بن گیا میرا اکبر جندے پر ہاتھ آتے ہو دا ہاتھ نہیں آ سکیا فرمایا نا لیا 3 غازی پہ کر دے کنات کٹھی ہو جاوے میرے غازی دے حملے دا مولا آج دائے دا سمجھ آج میں نہیں دسنا تو آج تے تو گلیاں بزارہ میں آپ دسنے میں ساٹا بہو بڑا نقصان ہویا اللہ اکبر کائنات کٹھی ہو جاوے میرے غازی دے حملے دا مول نہیں حسین بادشاہ عباس لیٹا ہے ہون اکبر نیزے دا وار کیتا سو بڑا روایت نیزے دا وار کیتا کہ غازی جلدی نال رد کیتا جدو عباس ہاتھ گھما کے نیزے دا وار کیتا تے نیزہ اکبر کو رد نہ ہویا نیزہ ایتھے آیا کہ زینب کرسی تو جھڑ پائے نیزہ ہاں دے نڑے آیا تے زینب کرسی تو جھڑ پئی شبیر تلیاں ملیاں تے اک کھلی چہرے تے ہاتھ لگ کے آدھیے چہر لگ جانا حسین رو رو کے آدھے غازی تے نائیا مارنا پر کمیں برداشت کر سے جدوں حسین بننی ہے اللہ مان اللہ مان
लमा कुर्बान हो जावा रोवण दे लोगा प्यो ते पुत्र दा प्यार पढ़दा जो प्यो ते पुत्र नो एक दूजे नाल कितना प्यारा चलो प्यो दे च पढ़दा बुढ़ड़े प्यो बैठे उस जवान पुत्रां दे प्यो नु इतना प्यारा हर नमाज दी 2 रकात बाद उठ के पुत्र दी दाढ़ी चुमदा ते वत हुसैन आदा जो मैं चुमण वेंदा मेरे तो पहले मेरी बहन चुमदी पई होंदी है प्यार का ना पता लगी हुई कराची को एक किताब छपी है मैं उहदे च रिवायत अखी नाल पढ़ी है वो दिन के जो शबीर ते अली अकबर दा इन्ना सिर कटिया ना ते सिर कीते चुंझां ते सवार हुसैन दा सिर ओदे ओदे मुड़ वेंदा हा जिदे अकबर दा सिर होया शबीर उदाई मुंह च करदा हा जिदे अकबर दा सिर होया एक जड़े पिसरे सादा क्या मेरा दिल ने मैं मरण तो बाद हुसैन नु तड़पावा आदिन किवें आदे अल्लाह अकबर दा सर उन्ना अकबर दे ऐते हाथ रख के अकबर दा सर ला के संदूक च बंद कीता बेचैन इंसान ते आलिया दा भिरा कै वेले सज्जे वेदा है कै वेले खब्बे वेदा है अचानक तीसरे सादा दे डिठे ते सान ते हुसैन कोई नहीं और जवान जदीद वाले मातमी हाथ तेरे कुत्ता कोई शह जाके सजाद दी कण पीछे आया है एक बारी हाथ ऊटा कीता है ते एक बारी हाथ थल्ला कीता है सजाद आदे क्यों मरेंदा है आदे तेरा प्यो नहीं लभदा आदे मारना ओ सदूक च वेख जिथे अकबर दा सारा केले आले संदूक खोलिया ते पुत्र दे मुंह ते मुंह रख के प्यादा अखी खोल बुढ़ड़ा प्यो मिलण आए ओए अकबर जिस तीन मारे है ओदी अपनी औलाद कोई नहीं ओ अखी खोल बाबा मिलण तुरलांदे आओ समझदे आओ प्यो ते पुत्र दा प्यार टुर पे वतन तू अकबर नाल शबीर हर मंजिल ते ओदी जवानी दी खैर मंगदा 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 करबला आया मैं बहुत घट फितरत पढ़ी है लेकिन जो पढ़ी है उदो करम नल पढ़ी है मैं एक जुमला फितरत दा अली अकबर दे मजमून जरूर आना ख्वाजा जरा आवाज ज्यादा करी मेरा साफ पे छिकदा हो ना छिके पढ़ना है कि जुमला फितरत दा तुसी पहले दसो मैं भैन वीर दा कातल हाँ भाई बर्दाश्त कर दी बोलो कर दी बर्दाश्त बहना बिरा दा कातल बर्दाश्त नहीं कर दिया साढ़े इलाके की गल आई 7 बहना का एक बिरा आई नवाब आई लालियां दे नाल पिंड है नवाब आई मोमन आई मातमी आई गली दे बंदे एक दूजे घर जिमें लड़ पाते उवें लड़े लड़ाई हुई वो बाहर छुड़ाण वास्ते आया वे चलो मैं नवाब हाँ मेरा कोई हया करे तो लड़ाई खत्म हो जाए तकदीर दा पर लगा लड़का मोड़ के दे उत्ते फौत हो गया कतल हो गया FIR तो बाद इलाके दे सैयद रल के ओदियां भैणां दे बूहे ते आ गए सैयद गल च कपड़ा पाया उस ओदियां भैणां को हाथ जोड़े मेरियां धियां बतूल दी औलादां मिन्नत करन आया दुश्मनी ते आई कोई ना तकदीर दा पर लग्या मर गया थोड़ा बिरा नुकसान थोड़ा बड़ा होया असी माफी मंगण आया ओदियां 6 बहना चौपन ते सारिया तो निक्की 7वीं उठ के 6 आगे हाथ जोड़े हो सकिया एक बारी भी ना ना करे है अगे ना दी मां खाली हाथ नहीं या हुसैन जिन्हें पता है हिरा दी इज्जत दा और जिन्हें पता है हिरा दी इज्जत दा इंदी रोना चाहिए जवानी रज मानो सैयद की वो बेड़े अंदर रोसण जनाजे ते कौन रोसी अगे नंदी मां भी खाली हट गई मत धी भी 36 शहर चो बुर के मंगदी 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 हट गई सईदा दे अगे आखलोती है चादर ला के इंच कीती ते हाथ बन के पैदी पीर तुसी टुर रहे माफी हो गई साडा लाई तुहाडा आई जो तुहाडी जद नूं रोंदा तुहाडी जद दा मातमी है तुसी लगे आई ते माफी हो गई पीर असां शहर च नहीं जाना जल्दी आए ने निकली और समझ नहीं आई मतलब रिवायत दा सहारा लाना पोसी ते तू इंतजार च जी
لکوری آکھاں ادا اسا ایتھے نہیں رہنا اس شہر ساڈا بھرا کوئی نہیں اس شہر کتے ساڈے تو ساڈا بھرا اسا اس شہر وچ نہیں رہنا سید تیری منت کرواں سردار گھر آئی ساڈا تے سر لٹ پے گئی اسان ایک مہینے دا ٹائم دے اسی زمین چے ویچنیاں گھر چے ویچنیاں اسی تو بھانڈے چاپ کے ٹر کے سائیں اور تین دادی دے رحمہ دا واسطہ او ایک مہینہ ساڑے بھرا دے قاتل نوا کی ساڑے بازار چنگا لگے اور بھیڑا بھرا دا قاتل برداشت نہیں کر دیا جیندے پل ہاتھا جو دا ماتم نہیں آیا بندہ بہت بڑا امیر ہے بھیڑا بھرا دا قاتل برداشت نہیں کر دیا قسمت اکبر دیا بھیڑا دی اور جنہ دے سامنے شام تائی حسین نچدا اکبر دی سام زمین تے سٹ کے آدائی یوں تھوڑے پیو دا یوسف جی اکھاں روندے آؤ سمل دے آؤ قسمت اکبر دیا بھیڑا دی جنہ دے سامنے چن حسین نچدا حسدہ کربلا دے ٹبے تھے آئے شب عاشور حسین اکبر دا ہاتھ نپیا اکبر دا ہاتھ نپ کے لے کے ٹریا اکبر میں تیرے نلے کے وقتی گل کرنی کیڑی گل آج تک اشارہ تھوڑے رضایا نہیں ہویا اے بھی نہ ہو سی لے کے ٹر پیا شبیر لے کے ٹر پیا جتھے لگی آسنا سانگ اتھائیں آکے حسین کھلارے آتے آدھے لال 2 منٹ انتظار کر میں خیمے تو ہوئی آواں حسین خیمے پہنچے آدھے اکبر ذرا صد مار آدھے بابا جن نہیں سمجھ آئی ہوتا اپنا مقدر ہے بابا شبیر گھوڑے تے چڑھ کے اکبر کو لا کے آدھے 10 کتنی دیر لگی ہے آدھے بابا 1 منٹ ہی نہیں لگا فرمایا کل دیر ہو جاوے تے بلڑے پیو تے رج نہ ہوئے اولاد میریاں ڈھیر مجبوریاں اور سڑکوں صددہ راسے امت میرے راہ ڈکدی راسی اللہ مان اللہ مان اللہ مان حسرت پوری کر لے یار اکبر نو روڑ دی حسرت پوری کر لے اکبر نو روڑ دی تو صددہ راسے امت میرے راہ ڈکدی راسی آج دی صبح دیتی اکبر ازان اوکی سنی علی دیاں دیاں چڑیا دامی دا دیں ایو ٹائم ہائی جدو جنگ شروع ہوئی ہے ایو وقت آج جدو جنگ شروع ہوئی ہے بڑیاں بڑیاں جنگاں ہوئی ہیں میری ذاکری دی پہچان 17 کے ہیں آرد دن دیا اے نہ پڑھ ساتے وقت داوی دے دین دا حق کی نہ آدھا ہویا عرب جنگاں ہوں دیاں 6 مہینے دی سال دی 3 سالہ دی 6 سالہ دی بھی جنگ ہوئی کیونکہ 1 بائی 1 دی جنگ ہوں دی تلوار دی جلدی بکدی نائی کربلا دی جنگ ایڈی تیز ہوئی ایڈی ترکھی ہوئی دیں چڑیا تے شروع ہوئی دیں لتھا تے مک گئی جن دہائی نے نکلی جوانن دعوت پہ دینا کسے دی اذان تو شروع ہوئی کسے دے سردے تے موک گئی کسے دی اذان تو شروع ہوئی کسے دے سردے تے موک گئی نصیب ہر دا اپنا میں کنجوسی نہیں پہ کردہ اکبر دی پنچی تو شروع ہوئی آلیہ دی چادر تے دیگر علی یاد آجا بھی لفظ تے ماتم رن کے کر لوی اکبر دی برچی تو شروع ہوئی آلیہ دی چادر تے موک گئی لاہور مجلس آئی کامیشہ میں پڑھتا کھلوتا میرے بعد مولوی کرامت آئی ممبر تے میرے کمیز جھات پائے اس میں مڑ کے لٹا دے غلام باز کیا کہ میں اکیلی اکبر دی برچی تو شروع ہوئی آلیہ دی چادر تے موک گئی مولوی منہ تے پیٹ کیا دے مجمع نوداس غازی دی چوک تو شروع ہوئی سکینہ دے دوران تے جندے پل ہاتھا تے اس ماتم نے کیتا قبروں سے ندا لگ جاسی یا حسین یا حسین یا حسین گادی دی چوک تو شروع ہوئی
سکینہ دے دوران تے مو گئی پیرنی جنازہ پہ آئے اگر تسی من محرم کو پہلے دسوانا بے ساڑیاں دو میں حسرتا نے ایک علی اکبر تے ایک تراجی خیام میں کوشش کر کے علی اکبر نے میں تھوڑے کو لا پڑھتا پیا میں شام غریب ہی پڑھا آچا میری حسرت رہ گئی ہے ہون میرا حصہ رلاؤں وہ قبول چکریا مر جاما وہ بندہ معافی منگے علی دی دی تجڑا دا محرم والے دیاڑے صدر تے ماتم نہ کر سکے اور سنیا اس دن چنیوٹیا کیا شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے آدھے اور مسلمانوں ظلم دی حد ہو گئی خنجر کو پوچھنے لگا زینب کی ردا سے یا حسین خنجر کو پوچھنے لگا زینب کی ردا ایو حق کے میرا چاند ایو حق کے سید زادے اور جنہیں منہ تے ماتم پہ کر دے ہو خنجر کو پوچھنے لگا کسے دی جوانی تو شروع ہوئی اور کسے دی ضعیفی تے مو گئی اور کسے دی اذان تو شروع ہوئی کسے دی سجدے تے مو گئی ہون کربلا دے ٹپے تے ایو الے حسین اکبر دے سامنے کھلو کے فرمایا اکبر اکبر من لگ دے تو میرے نل کو گل کرنی بابا کرنی ہے بابا 10 نبیاں دیاں عمرہ کتنیاں ادھا میں پڑھنے ادھا تو پڑھانا کتنیاں میرا پتر 1000 سال انجام بابا 1000 سال تائی موت 18 سال تائی موت حسین اٹھے فرمایا جنگ علی ولی اللہ دی میرا دل لے کوئی علی ابتدا کرے میں اتنا حوصلہ رکھنا میں تن ٹور سکا میری وقت جی میں نبی نے بھیسا حسین پتر دا ہاتھ نب کے خیمے اچھ داخل ہویا بابا جی میں جملہ بہت پیار نل آدھا جڑا ماتمی انہوں نے سناؤں میں نہ شبیر 3 سال اکبر اللہ کو منگیا دامی دی فجر تو بعد دے چڑھن دے قریب بہن تو منگیا کتنے بندیاں دی ہائے نکلی زندر تے بہن تو منگیا بہن پہ جھولی کی تکل ہے رو رو کے پیادہ تین امڑی سمجھ کے پنن آیا اے پنتن پاک دی یادے میری نہیں نبدی مخدوم نانے تو میں وکبر پوتر ولا دے وٹے ماتم دی قسم رو رو کیا دے تیرا وعدہ نہیں دی دامیدہ تیری پوری تھی میں آدے میں اکبر دے اے دے بدلے ویر تین دینا پوتر سجا شاباش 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 ماما سمان اکبر دی جردہ کٹ دی آئیاں اکبر دی برات دا سمان ماما کٹ کٹ کے سامنے رکھ لیا تے رو رو کیا دیا پہیا لین کر اپنے بدن نل مس کردہ جاتے رکھی دا شامی جدو لٹ پونی ہے اسی اکسا ہے اکبر دے کمی لے گئے اللہ مان بھائی حسین بادشاہ نالین نانے دی پوائی لباس مصطفیٰ پایا جدو دستار بنان دی باری آئی ہے نا ہر بی بی کھلوتی ہے کول 120 بطولہ کھلوتی ہیں نیڑے فرمایا بناما پاک آلیہ دیئے بنا اما فضائے تے پتھران دی ڈھیری لا دن تو میرے اکبر ٹرنے لگ گئے پتھران دی ڈھیری جوانہ و شبیر پاک کھولنی شروع کی تھی میں نے ویکھو میں تو نے ستر سمجھاما حسین پاک کھول دایا شبیر ایتھے لڑ رکھیا حسین کیا بسم اللہ الرحمن الرحیم یسبح للہ ما فی السماوات وما حافظت المالک القدوس العزیز الحکیم آئے نہیں جندی ہائے نہ نکلے آخری لڑ پیا ولندائی ماں پیا دی آئی اننا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ سرتے بھائی رکھیا کو اننا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ معصوم آدھیے آج بہن ہویا یا حسین یا حسین یا حسین قربان ہو جما جدو ایو بہن بلند ہوئی خیمے اچھو او جوانیاں رجمانو تے شبیر تا علی اکبر
گھوڑے تے سوار ہویا بہو جملہ ایک پیارا ہے جڑا ہون پیادا میرا نہیں بڑا بھرا ہائی درجات بلند و بڑا غزن فرگوندل دے او آدھائی کہ ایندے ہتھا تھے نا سکینہ چاہ کے اصغر نیڑے آکے آدھیے انمی مل اے بھی تے تیرا کچھ لگ دے ہتھا ہوتے چاہی کھلوتا ہے تے چاہ کے پیادہ ہے اصغر میرا کاسد بڑھنا ہے آدھے کیا کاسد آدھے اصغر اللہ بہمیں تو ٹونن لگ تو سہیں اے مدینے لگیاں جا سن جے تو گھوڑیاں دیا سنبا تو بچ جاویں جدہ مدینے لگا جاویں او بھی اجے جینگی ہوئے جنہوں مٹھائی نو میں اٹھ تو لایا بیٹھے ہو بھینی دے بھرا کوئی ماتم کرن واسطے رو رو کیا دے اور جا کیا کی بھرا پیادائی نراد اسے پر میں سیرے نہیں پائے بھرا پیادائی رہتے حسین پر میں گانے نہیں بدے بھرا پیادائی یا لکھوری اکا نراد اسے میں گانے نہیں بدے قرآن برپا ہویا خیمہ حسینی پیچھے کرو بے کرسی پیچھے کرو قرآن برپا ہویا خیمہ حسینی دے اندر اس وقت شبیر آکے اکبر دے گھوڑے دے گو ہاتھ جوڑے بورنا حسین عقل مار کے آدھے اکبر گھوڑا ٹور بتا کو میری پردادار مر نہ جاوے کھیلے علیاں اکبر گھوڑے دی باغ چاہیے اکبر دے گھوڑے پہلا قدم چاہیے بی بیاں دیا نے واہ محمدہ اکبر دے گھوڑے اگلا قدم چاہیے بی بیاں دیا نے واہ حسینہ واہ علیہ جنہ دے جوان بھرانے تکیشہ جون پیر جوانیاں مانو انشاءاللہ ایوے بسدے رہو بھراما دے جوڑ سلامت رانے جملہ پورے اشرے چو میں پہلا بھراما دے حصے دا پڑھدا کلوتا اس ویلے فضا چادر لاگے بچو بھر بھئیے اکل مار کے آدھیے اکبر زین تو نہ لو جھکا ہو میں لڑکنا دچنیاں جڑے ویلے فضا لڑکنا دچائے سجاد سوٹیاں دے ودا ٹر دے تے رو رو کے آدھے میں نوی مل لے میں رلڑائی ویچ ہو بازار دے آئیو ہاتھ ویچ کڑیاں پاکے میں پڑھنے خطبے اے جڑا تیرے نال بیٹھے جگہ جڑا تیرے نال بیٹھا اے جاگ اے میں حسین دا سب تو بڑا نقصان پہ پڑھنا نیندر آئیا تے گھر لگا جا میرا گل نہیں او تو اٹھ کے مت زینب چیا کی جے رو نہ سکدا تے آیا کیوں ہے جنازے پہ میرے واسطے نہیں بھائی ارضی مکان میرے واسطے تے نہیں ارضی اجے واسطے روڑی آکی چکر نیندر دور سر تے ماتم دا پرسا دے ہونا اکبر گھوڑے تو لت ہے جلدی دے نال بھرا گل لگ گئے پیر سمر دوے بھرا گل لگے سجادہ دائیو جڑے سوکھے کم آئے تو سیاب عمل لے جڑا اوکھا کم آئیو میرے ذمہ چلایا اکبر دے برچی تو وڈا بھی کیڑا اوکھا کم ہے سجاد سجا ہاتھ بلند کر گیا دے میریاں انگلیاں دے ویجوے اکبر پاگلا کے مٹی دے زنڈیے آدھے اے بی بی کون ہے جڑی بدماشائے جا بہ بہ کے ودے ٹر دیئے اس ویلے سجاد بھائی بدھائیاں تے رو رو کے آدھے ایو زینب ہے اور تیری ماں اجڑی اور جڑی پتھر جلے دی پئیے پئے نچ دے لو سکھ پوری کر لوے ہے سید سکھ پوری کر لوے ہے روڑ دی اکبر نو جیا کا لکوریا کا ایو زینب ہے اور تیری ماں اجڑی جڑی پتھر جلے دی پئیے پیر جی اگر ہاتھ چاہ کے اجازت دے ہو تو میں پہلی روایت اکبر بادشاہ دے ویدے دی پڑھوا کلے بھٹیاں مجلس آئی میں پڑھدا پیا آئی ان جملیاں تے میں اپڑیا جو تو میں بھرا مل
دے پیا مجلس جو بندہ اٹھ کھلوتا ہو سکیا میں تیری سینڈ کو شکایت کرنی ہے میں ڈر گیا میں کیا کیوں شکایت کرنی ہے ہو سکیا تو دسیا ہی نہیں جی میں ملے رہا سیدہ دے بیڑے دی کیڑی حالت آئی ہے شیعہ تے شیعہ رو سنیے تے سنی رو آتے نبیدہ سڑاوا ملتے پیارا اس ویلے آلیا چادر لا کے آدھیے ماتا میں اکبر عربی بھی ہاتھ آئے پتھر چاہ کے سیر تے اکبر دا ماتم شروع کی ہے اور بی بیاں دے سار پھٹ گئے سیری جو رات ودی باندھی آئی شبیر بائی چھڑایا تے رو رو کے آدھے ٹور وانے اکبر اور ساڑی نب ماتا اور ٹور وانے اکبر جیا کھان جتنی بری آنکھ میری نوکری شبیر پترہ دیا بائی چھڑایا بے رو رو گیا نیٹو روانے اکبر آساڑی نب ویسی جوان ایک باری ہاتھ نہ چاہے جڑے جوان پترہ دے پیو تسی ہاتھ چاہو مجلس سر پوچھ پوچھ کے پڑھنی ہے اے جوان پترہ دے پیو اے جوان پترہ دے پیو توڑے نل گلے او پترہ تے او پیوہ بڑا میں حسین دا آخری ودا علی اکبر دے نال جے سن نہیں تے میرے علوے اکبر دا گھوڑا ٹوری ہے نو نبدی حسین دی پچھے ٹور پیا اکبر دا گھوڑا تیل ہویا غازی دے بھرا دے قدم ترکے ہویا اکبر دا گھوڑا بھر پیا شبیر منہ دے بھار ٹپے تے جڑیا اس ویلے غازی پاگلا کے حسین دے قدمہ دے رکھیے آدھے ماں دے زخمہ دا باز دئی نوکر منت پیا کر دے کیوں ٹر دے پوتر دے آئیو کانڈے وے دے او ساد مار کے پوتر رولا چاہ ایک وری ہاتھ روکو ماتم علی ہاتھ روکو غازی پیا آدھے میرا فضل کو ہاچا او میدان دے وچ یو سونا پوتا نانا ہاتھ نہ بن شبیر دا واسطہ ہی تو حکم کرو بزرگ موت ماتم کر ڈالا اور چٹیاں داڑیاں لے میرا فضل کو ہاچا ہو سکتا ہے سمرشا جی کرا پورا پڑا لکوریا کا نوکر جو کھڑو تا رو رو کے آدھے کیوں ٹر دے پتر دی آئے ہو کنڈ میں دے ساد مار کے پتر رولا جا میرا فضل کو ہاں ماتم کرو او میرا فضل کو ہاں جا پیر سمر شانی قرآن دی قسم 2014 علی پر چٹھا میں پڑھتا پیا ہائی اکبر دی شہادت شب عاشور ایک سنی کسے دوست نہ رل کے مجلس سے چایا میں ایو بیڑ دی تیڑی صدر ماری اس ٹکر ماری پلر تے تھان تے مر گیا حسین دے فضل بھی تے میرا ہے اور ہاتھ نہ لپیا ہے انہاں نو روڑ دی ہے فضل بھی تے میرا ہے اکبر بھی تے میرا ہے او کیوں بچاوا اے کیوں کو ہوا غازی یاد ہے اے دی روت آئی سہرے اور ماتا ہوئے دی روت آئی سہرے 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 پاون دی اکبر لو پر ناچا کوئی قاصد پھیل کے ایک باری اٹھ سید اٹھ ایک باری اتا اٹھ چاہا تر سیرا ایتھے میرے نالا چاہا تر سیرا سیرے دا پتا ڈھیر پھینا نوند ہے انہوں دے ال اچھا کر کے وکھا غازی دے دی روت آئی سہرے یا حسین ہوئے دی روت آئی سہرے ہوئے دی روت آئی سہرے مردہ کوئی نہیں کرن
دی رودائی سہرے بس ایک باری مجلس مک سکتی آئی میں چاہنا میں تھوڑا گیا اور پڑھا چلو تیری سال دی حسرت پوری ہوئے ہاں بے جوان نہ ہو پڑھا اکبر دا لانا نہیں تو دا ہاتھ چاڑھیں پیادن دستا سہی کدا ایک باری چھنے آہا پوتر نو ٹرین دیا قرآن دی قسم در بندیا دن چھتی بھی دے تے 72 واری چھنے آہا ہر قدم تے آدھائے مو چمائی جا میری نو نبدی آدھائے مو چمائی جا بڑھڑے پیو شابا کر لو سائی اندر تو نہیں برداشت ہوندہ ہو لگا بھی جاوے چھٹی پہ دینا ہون بھائی جوان نہ ہو پیراؤ دسو پڑا اکبر دا لانا ایدن ہاتھ لگے پڑا بھائی چاہو بھائی ہاتھ پورا منما سنی نا کر شیعہ تے اکھر پڑا نالو کاما پڑا چاہ اجازت ہے کرسو ماتم سونی جنگ ودا لڑدا ہائی ترے ظالم سامنے آئے ایک کا دیتے نا جنگ یادے زینب دے خیمے نو آگ لگ گئی ہے اکبر موڑ کے ڈٹھا ہے حرام زادے پرچھی ماری ہے پرچھی دا لگنا اکبر تو زیر چھوٹ گئے حسین کونیاں دے بھار ودا ٹر گئے رو رو کے آدھے کہے ڈٹھا ہوئے ماتم اکبر دا ہو گئے ڈٹھا ہوئے او میرے اکبر لو او مسجد اقصا تو لہنگا اے جنائی لانا یا حسین یا حسین یا حسین جندہ اجے تئی ہماتم اللہ ہاتھ تیار نہیں ہویا ہاتھ تیار نہیں ہویا جندہ ماتم اللہ آپ ہی ماتمیاں دا دھیڑے راج کے پڑھن دی وجہ تو نہیں کر سکیا آج ماتم بھی کردہ وقت اگلا وین بھی پڑھدا تیرے کیلے دی تاریخ دی بابا بکری خیرات علی مجلس ہوئی انہاں نو برداشت کرنا یا حسین اکبر لتا تے حسین نکا پاڑے حسین نکا پاڑے تے پریشان ہو گیا ہے پسرے زادہ دے نچ تو تے سیدہ دا وقت لٹ لیا ہے کتا دے میں بھول گیا ہاں ہوئے اکبر نہیں ہو کر بیٹھا قتل رسول ماتا ہو میں بھول گیا ہاں ہوئے اکبر نہیں ہو کر بیٹھا قتل کر دے ہو ماتم اے کر دے ہو ماتم کتا دے میں بھول گیا ہاں اوے اکبر نہیں آؤ بے سیدہ اٹھو چاہو جنازہ ایدے آؤ چاہو جنازہ موڑے ہتھ جنازہ چاہو موڑے ہتھ اتنے تو چھندے ایک باری بلند کرو ایک باری بلند کرو شاعرہ پہلے اعلان تکیتا ہے اعلان میری ذاکری دی وکھری پہچانی چاہو حسین دے علی اکبر دا جنازہ جڑے چاہ سکتے ہو حضرات ایک ضروری اعلان سنو شبیر دا اکبر مر گیا اسے اکبر دا جنازہ تیار ہے جنازہ گھر تو باہر آمنا لائے اکبر دیا ماما انتظار اتنے جس جنازے رلنا ہوئے اکبر دیا بھینا اڑک دیا پیا اے کرم ماتم جی میں دل لوگا لے او دیا بھینا اڑک دیا پیا او دی ماں انتظار چھے حسین بڑھڑے اکبر
जवाने कोई है जड़ा रल के ओनू अकबर चवावे कोई है जड़ा शबीर नल पुत्र चवावे मातम हुसैन कोई है जड़ा अकबर चवावे और दा मुहर्रम पीर करन दे नल वज मातम आज ना कर सन दे केड़े जड़े रोसण शबीर अकबर नो चा के टुरिया अजे खैमा दूर आई अकबर दा सिर लांदा लगाया है शबीर चादर लाइए रो रो के आदे जिन्ना मिलना जींदे आयो अकबर लो आओ जल्दी दे न लाओ ओ मेरा नहीं बचदा ओ मेरा नहीं बचदा अली दी थी हालत रिठिए अली दी थी हालत रिठिए हथ चा सैयद उच्चा कर कड़ के उच्चा कर काट के ऊंचा कर ए हथ चाई कलोते ओ ए कफने ओ ए कफने ओ ए अकबर दा कफने भैन बुरका लाया है आदिए ए भैन दी चादर आयो हाजर है ओ वाले पुत्र लो कफा न पवाए आए भैन दी चादर ओ आए भैन दी चादर दिया ज़हरा दा जाया अल्लाह वसाया ज़हरा दा जाया अल्लाह वसाया अकबर दे सीने तो जरा हाथ हटा जा अकबर दे सीने तो जरा हाथ हटा जा मैं हामले सा तो बरछी कट गए अपनी नहीं ढुकदी दागा दी बोला जा मासूम रुनिए रो रो के दिए बंदे कोई मदीले बंदे कोई मदीले सुगरानो आखे तेरा वीर मर गए तागा लहा जा बंदे कोई मदीले बंदे कोई मदीले बंदे कोई मदीले बंदे कोई मरण दियो करन दियो माता ओ बंदे कोई मदीले बंदे कोई मदीले सुगरानो आखे अकबर दे वलड़े